السلام علیکم۔ وعلیکم السلام بھائی۔ محسن، تیری عمر کنی اے ہن؟ 26 سال تقریباً۔ تے توں آن لائن کمانا کنی عمر چ شروع کر دتا سی؟ آلموسٹ 20 سال دی عمر چ۔ تے کنی دیر لگی سی تینوں جدوں تیری پہلی انکم آئی سی؟ کنے مہینے دی محنت سی؟ بھا جی، 6 مہینے میں سکھیا سی، لیکن فرسٹ منتھ توں میری سیلری سٹارٹ ہو گئی سی۔ جتھے میں سکھ رہیا سی، اوہناں نے میری سیلری لائی سی۔ پہلے منتھ؟ پہلے منتھ اوہناں نے میری 30-32 ہزار روپیہ سیلری لا دتی سی۔ سن کیہڑے سال چ؟ 2019 کہہ لو، 20 کہہ لو۔ چلو، سب دی تے نہیں لگدی۔ سب دی نہیں لگدی۔ جنہاں دی نہیں لگدی، اوہناں نوں 6 مہینے صبر نال سکھنا پینا۔ سکھنا پینا، ہاں، سکھو۔ 6 مہینے توں بعد جا کے تسی 50-40 ہزار کما سکدے او۔ کما سکدے او۔ اس توں بعد اگوں جنی محنت کرو۔ جنی محنت کرو۔ یعنی 20 سال دی عمر چ توں جے کما سکنا ایں، تے باقی بچے اے ٹو زی کم سکھو، پروڈکٹ کتھوں لبھنی اے، اوہدی کیٹاگری کیہڑی ہونی چاہیدی اے، تسی جیہڑے پلیٹ فارم تے ویچنا اے، اوتھے اس پروڈکٹ دا کی پوٹینشل اے، ٹھیک اے، اوہدی وائلیشناں کی نیں، اوہ کسٹمر اس کنٹری دا جیہڑا ہے لوک نیں، اس چیز نوں کنا اوہناں دی ایہہ سارا کجھ یوٹیوب توں سکھنا؟ سارا کجھ یوٹیوب توں سکھو۔ اگر تہاڈے نیئر بائی کوئی دفتر ہے مخلص بندے دا، اوہنوں جوائن کرو۔ تسی جوائن کر لو گے، تسی اوہنوں پے کرو گے سکھن دا، لیکن اوہ تہانوں 6 مہینے اکو چیز تے بٹھائی رکھے گا اور اوہ چیز کسے کم دی نہیں ہوئے گی۔ مخلص بندے توں سکھو، چاہے اوہدا کورس خریدو، چاہے اوہدا آفس جوائن کرو۔ میرے یار دوست سی، میرے نال مخلص سن، اج وی مخلص نیں۔ اوہناں نے مینوں کہیا سی، "توں آ جا بھا جان، ایہہ کم ایسا اے، تسی اک روم دے وچ بیٹھ کے، کرسی دے اوپر بیٹھ کے، اے سی دے نیچے بیٹھ کے لکھاں ڈالر کما سکدے او۔" اور لڑکے کماندے نیں پاکستان چ بہہ کے، ٹھیک اے، نہ کوئی مزدوری کر کے، نہ محنت کر کے۔ چلو جی، فیر باقی مزید پچھاں گے تہاڈے کولوں کہ کیویں شروع کرنا اے۔ السلام علیکم۔